کہنے ایک کتاب جن دے اندر کوئی کمی کہنے ایک کتاب جن دے اندر کوئی بولے تو صحیح آ رہا جن دے اندر کوئی نقص کہنے بلے ایک کتاب جنہیں والدین دی عظمت بیان کرے بلے انہیں والدین دی شان کی شک آ سکتا ہے جی تو ذوق ہوئے تو میں تیری قرآن پڑھا چاہ سارے نے ذوق ہوئے تھا بلے کئی ٹھہرتے کو جو سبحان اللہ سیاں جرا ہون سبحان اللہ اچھا آکے او کو آج رات اپنے یار محمد تا دیدار نصیب فرما چاہ اے نہ سمجھو کہ صرف تو کو میں دے دا کھڑا یا علماء دے دے بیٹھن نہ کوئی دیکھے تو بھوے نہ دیکھے رب دی دیتی ہوئی طاقت نال مدینے کے اندر زہرہ دا بابا دے دے بیٹھے کیونکہ چندر تارے کو دے دے بیٹھن غم دے مارے کو دے دے بیٹھن وہ حضور بیٹھ کے مدینے احمد اساں سارے کو دے دے بیٹھن سونے رب نے مٹھے قرآن دے اندر سونے ارشاد فرمائیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا سنتے 8 روپیہ اور ہاتھ بلند کر دے گو سبحان میرے کریم رب نے سنے قرآن دے اندر مٹھے ارشاد فرمائے وَقَضَى اے میرا پاک عربی لجپالا تو اعلان فرما دے تو اپنی امت دے اندر حکم فرما دے اے میرا کریم اعلان تیرا ہے حکم تیرا ہے تو خود اعلان فرما تو ساری کائنات مالک تو ساری کائنات رازق تو ساری کائنات خالق تو خود اعلان فرما تیرا اعلان ساری کائنات سنو میرے کریم رب نے فرمایا اے میرا میٹھا عربی میں رب چاہتا اعلان میرا ہو فرمان میرا ہو بات میری ہو زبان تے مصطفیٰ دی ہو میرا کریم میں کیا اعلان کر رہا پھر میں تسا اعلان کرو اللہ تعبدو عبادت میں رب دی کرو میرا دی عبادت بعد سب سے پہلا جرا عمل ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا